آہ پت جیہڑی زبان آ نا، جی امی جی۔ ایہدے وچ پت ہڈی نہیں کوئی وی ہیگی۔ جی امی جی۔ پر فیر وی ہڈیاں تڑا دیندی آ۔ اوہ کداں امی جی؟ پت، اوہدیاں گلاں اوہدے کول ایس زبان نے کرنیاں۔ جی امی جی۔ اوہدیاں گلاں ایس زبان نے اوہدے کول کرنیاں۔ جی امی جی۔ آپس میں فساد کرا دینے۔ جی امی جی۔ اگلیاں نے اک دوجے دیاں ہڈیاں توڑ دینیاں۔ جی امی جی۔ رشتے داراں دیاں جدائیاں پا دینیاں۔ جی امی جی۔ اک دوجے دے وچ پھڑسو پا دینا۔ جی امی جی۔ ایہہ زبان حالانکہ ہیگی آ 32 دنداں دے کنٹرول which آ۔ جی امی جی۔ پر فیر وی زبان نہیں ہٹدی۔ جی امی جی۔ تے جس وقت ایہہ بریائی دے رستے چاہے لا لوو، ہاں جی۔ چاہے اچھیائی دے رستے لا لوو، جی امی جی۔ اللہ تعالیٰ نے زبان بنائی پاک۔ جی امی جی۔ کہ اچھے کم کرو، اک دوجے دا سلوک کراوو۔ جی امی جی۔ ایہہ زبان جیہڑی آ سلوک کرا وی دیندی آ۔ جی امی جی۔ پر جے بندہ سوچے تاں۔ جی امی جی۔ ایہہ زبان جیہڑی آ چھتر وی پوا دیندی آ۔ صحیح گل ہے جی۔ میریو بچیو، میریو بچیو، زبان نوں کنٹرول چ رکھو، اک دوجے دا فساد نہ کراوو، اک دوجے دی گل سن کے اگے تک نہ پہنچا۔